ایسے بندے نہ میری گفتگو ہی کدی نہیں ہوئی جنہوں نے اجے تک نہ پیو نو سمجھ آیا دین، نہ دادے نو آیا، نہ گھر دین دی کدی گل کیتی۔ او چھڈو جی ایویں مولوی لگے رہندے دین جڑا ہو تو اخلاق نال پھیلیا۔ جاؤ نہ مودی نو اخلاق سکھاؤ، ساڈیاں کڑیاں چک کے نہ لے جا۔ جاؤ مودی نو جا کے اخلاق سکھاؤ، جاؤ ٹرمپ نو تے جا کے جناب روسی صدر تے چائنا دے نہ غلیظاں نو 20 لاکھ مسلمان چائنا وچ اس ویلے قید وچ 20 لاکھ مسلمان اتنے قید وچ تے اور جڑی اتنے چائنا گلاں ہو رہی تے بچے بیٹھے میں دستا کوئی نہیں جڑے مسلمانوں بیٹیاں نالوں کر دے۔ چائنا سب سے بڑا دوست ہے ان کا، اللہ رسول دا منکر انہاں دا یار کتھوں بن گیا مولانا؟ ایتھے جناب چائنا بڑی ہماری تاریخی دوستی ہے۔ دسو نا اور 20 لاکھ مسلمانوں دا جرم کیویں تہاڈا یار ہے چائنا، اور کی جرم ہے انہاں دا؟ اے جرم ہے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے۔ صرف روٹی دی خاطر ہے مسلمان، بس روٹی دی خاطر زندہ ہے۔ جتھے نو 4 روپے لب جان جناب دا دین بھی ہوئے تے ایمان بھی ہوئے تے سب کچھ عزت بھی ہوئے۔ انہاں کدی نہیں سوچا یار جے صحابہ دین واسطے ایڈے بڑے بڑے کام کیتے انہاں دے ٹکڑے ہوئے، ہاں جی جے صحابہ جے رسول اللہ نو لوگ آئے تھے پتھر مارے تینوں مینوں کیوں نہیں مردے؟ اس واسطے کہ حق گل کدی کیتی ہی نہیں۔ جدوں ویکھیا جناب وہ جڑا آیا آوے ہی آوے جاوے ہی جاوے، کیوں نہیں دین نال تسی کھڑے ہوندے؟ یا تے ساڈی کوئی غداری ثابت کرو، اساں کانڈ لگن دتی کسی نو؟ اتنے تو کہندے سن سانو راتوں رات نس جاؤ بچاؤ جانا، میں آکھا نہیں ہونی تے چس آنی۔ کیوں جی پیڑاں اور تے پھکیاں اور، نالے چور تے نالے چتر۔ میری والدہ میرے بھائی نے کوئی گل کیتی نا تے مینوں میری والدہ کہندے سن پترا اور اٹھ تے رونے بلا بورے کیوں رونے؟ اے تانوں سمجھ نہیں آنی یہ گل۔ ہاں کیوں جی مینوں فرماندے سن اوے تو تے چلو اینو کی ہویا، اٹھ تے رونے بلا بورے کیوں رونے؟ اٹھ تے جاندے ہو نا انہاں تے بورے رکھ دے نا سامان وچ، بورے وچ سامان پایا ہوندا تے فرمایا اٹھ تے رونے بھلا بورے کیوں رونے؟ بورے تاں رونے جی سانو چلن لگیاں ٹکر لگی دیوار دی، جڑے اتنے سن اٹھ دے تے بھلا اٹھ کیوں نہ روئے جڑے بورے چکی آندے سن؟ کیوں جی اٹھ تے رونے بھلا بورے کیوں رونے؟ یعنی جی سانو چلن لگیاں تے جڑا ایڈا وزن چکی آندے انہاں نوں کوئی تکلیف نہیں ہوئی، تسی گھر ستیا ستیا تانوں بڑی تکلیف ہو گئی تے جنہاں تے 12,000 شیل کھادے۔ کیوں جی ٹھڈیاں واواں اتنے جلیاں اسی کوئی نہ، تسی کیڑی گل تو پہ روندے ہو ساڈے خلاف؟ مہنگائی اسی کیتی، اسی تو لاہور ایڈی وڈی کانفرنس کی چندے دا اعلان کیتا ہے جی، کسی کو دروازے تے گیا، اسی کوئی گلی گلی پھریا نہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا۔ اسی الیکشن بھی بغیر چندے تو لڑیا، یہی تو دردن پیڑا ہور تے پھکیاں ہور، کروڑا کروڑا روپے لوگ اپنی پارٹی انہاں کو جناب فنڈ لیندے سن۔ پورے پاکستان 560 بندہ سی کھڑا کیتا، میں 1 روپے بھی کسی کو نہیں لیا، پارٹی فنڈ بھی نہیں لیا۔ شاہ جی لیا اور تے کیڑے ایم پی ایم این بیٹھے، ہاں انہاں کا اسی روپیہ بھی کدی کسی، ہاں جی جناب تسی ایم این اے ناروال او دے احسن اقبال دے مقابلے چ کھڑے ہوئے، دسو جی روپیہ لیا؟ میں تے انہاں کو روٹی کھانے دا ہی روادار کوئی نہیں۔ بیٹھو اے تک تبدیلی، اے تبدیلی سی، اے تبدیلی سی، اے تبدیلی نہیں کہ بندہ 300 کنال دے محلے چ رہندا ہوئے تے کہے جی میں غریبوں کی باتیں کرتا ہوں۔ غریباں دی گل میں کر سکدا جڑا 20 سال ہوئے نے کمرے وچ رہ رہا، ہاں جی میں گل کر سکنا غریب دی۔ 300 کنال وچ محلہ رہن والا انہوں کی پتہ ہے فٹ پاتھ تے جڑا ستا ہو رات دی کیویں گزری، یا جہدے کول پیسے نہیں سن پنڈوں پیو چک کے لیا بیمار، جدو ہسپتال دے دروازے تے پہنچا ڈاکٹر نے کہا اتنے 1000 پیسہ چاہیے، وہ کہندا اتنے 1000 ہوندے تے میں غریب ہوندا، انہوں نے کہا نہیں تو پھر وہ اپنے پیو پھر بیمار چک کے لے گیا۔ انہوں کی پتہ ہے غربت کس چیز دا نام ہے۔